السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال ہے جی؟ شکر الحمدللہ، تسی سناؤ جی؟ ٹھیک آں، اللہ دا۔ صحت وی ہے ٹھیک ہے؟ شکر ہے جی دا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اللہ پاک بڑا عرصہ رند لایا۔ شکر ہے جی ذات دا۔ اچھا، ہک گل سن ویکھیے۔ ہاں۔ اللہ پاک نا جدوں اساں تے رزق دیندا ہے نا، نہ تاں تھوڑیاں نوں ویہندا ہے، نہ سوہنیاں نوں ویہندا ہے۔ او نیتاں نوں ویہندا ہے اللہ پاک۔ ہاں، جیویں شعر آکھیا، ہتھوئی پتھے نی مسیتاں دے، ہا۔ واہ۔ من یا نہ من ڈھولا، پھل لدے نی نیتاں دے۔ او نیتاں۔ اچھا، ویکھ لا چاچا، میرا پیو تے توں انج آ جیویں اس تے ستے بھرا ہوندے۔ بالکل، پگڑیاں بٹیاں ہوئیاں نیں، پگڑیاں۔ تے اے مینوں دس، او مینوں بڑا شرم آیا، اج بیٹھے سے اوتھے ڈھیری تے۔ ہاں۔ تے جیہڑا شتندر نہیں دودھی، ہاں۔ او پیا آہندا اوتھے ملندی میتھوں سوا دودھ دا چوا نہیں کسے نوں دیندا۔ میں آکھیا میرے پیو دا بیلی، اج میں جا تے ڈل تے دینا۔ چاچا دودھ مینوں دیندا رہ۔ پتر لے لا، توں ہاں لے لا۔ ہاں؟ پر 145 توں میں چیندا وداں۔ نہ میرا پتر، 160 توں دیونا۔ ہیں؟ 160، او نہیں، 160 توں دیندو نا۔ چاچا، او 160 توں چیندو ونا، او لعنتی تے دیندو ونا وچ پانی، تے میں پانی پایا تے دین۔ میرا پتر گزارا ہی نہیں ہوندا۔ 160 تاں نہ ہووے نا، نہیں گزارا ہوندا۔ انہاں دا کھل، ونڈا، اورا پرا، پٹھے۔ وڈے دسیندے نا، ادھے بندے تلاں تے انج نہیں بہندے آن، تبر توں مٹی چا تے لایا وے نا، تے ادلے نوں دیویں نا، تے آہندے آن وی آ ویکھ لا مٹی ہے تبر دی۔ او میرا بھرا ہے، او مر گیا ہے، اساں ہی مر جاونا، او میرا بھرا ہے۔ لیکن میرا پتر کاروباری مسئلہ۔ سمجھ آئی؟ ویکھ لا چاچا، میں بڑی آس لے تے آیا۔ او نورو، پانی لایا پترو۔ 160 توں تاں مینوں وی نہیں وارا تھیندا۔ چلو توں روپیہ دو ودھا لا۔ نہیں، نہیں، او اورا، اورا میرا پتر۔ روپیہ دو ودھا لا توں۔ او لسی لئی بنی؟ ہاں۔ چلو چنگا کیتا ای۔ چاچا، اے پچھلے پہرے شادی کیتی ہے؟ دھی ہے میری شہزادہ۔ اے بلا خدا دی۔ اوے، توں جا کے نا، اوتھے جا کے ہسپتالوں نا اپنی اکھی دا آپریشن کروا، توں انھا ہویا ودا ہے۔ ہاں۔ ہیں؟ نہیں، نہیں۔ تینوں کوئی شے نظر کوئی نہیں۔ کی ناں ہے تہاڈا؟ میرا ناں ماہ نور ہے۔ اپنا ماہ نور صاحبہ دا لیندے، دودھی آ نا سارا دن ستو تو بھجا، بھجا، بھجا۔ آ دھپاں پائے پائے تے وے میرا رند بہت سوہنا ہا۔ ہاں۔ میں انج آں جویں دولدن سیب ہوندے نے۔ اچھا۔ لیکن دھپاں دی وجہ توں میں کالا ہو گیا۔ اے نین نقشے، ایہہ نا، ہاں؟ ایہہ نا، اتنا کو سوہنا ہا ہے۔ اچھا، ہن اپنا مڑ گل سنو۔ او 160 ہی رہیا۔ ہاں؟ ہاں؟ ہاں۔ ہن جدوں ایڈا تلا تے پیو دادے دا۔ ہاں، تلا تاں مڑ ہویا۔ مڑ میں تلا تے چلو، ڈلا پہ تھلے نے۔ میں دھی دے لینے کپڑے گرمیاں دے۔ ہاں؟ کپڑے۔ ہاں۔ تے کو پیسے ہی میں ہوون تے مڑ دیویں چا پہلو ایڈوانس۔ ایڈوانس تاں مڑ سے ہی نہیں نا، 160 دو چاونا۔ کوئی 10 ہزار تاں ہونا چاہیدا، میرے دھی دے میں کپڑے لے دینے۔ تسی انج کرو، تسی پٹھے باڑے دا کرو۔ ہاں۔ توں اوراں بھجا، تینوں بازاروں کپڑے شپڑے لے تے دینا۔ کیوں؟ میں اپنے پیو دے نال جاونا، تیرے نال کیوں جاواں؟ توں پیسے مینوں دیویں نا، اے اگلا سانگا نہ گھٹ۔ ایویں پھلاں دا باغ کھا کے تے توں لٹ لویں۔ گل تاں سنو۔ ہاں، سناؤ۔ اسی دودھی تاں نہیں لٹے ہوئے تے پٹے ہوئے ہونے آں۔ اگاں لٹن دی کوشش وچ ہوندے ہو۔ نہیں۔ ہاں۔ ماشاءاللہ۔ ملندی ویہنا نا، تے ویہنا وی سچیا اللہ پاک تیرے دا خزانہ دے چھڈیا۔ او چھورے اورا۔ ہاں۔ چاچا، آمدی پئی ہے، میں پچھدا پیا دودھ the time table ہو، بیٹھے سویلے چوندے ہو۔ ہن پراں جا۔ اچھا، تے میں ہن آمدیاں جاندیاں رہنا۔ ٹھیک ہے۔ موبائل رکھے ہوئے نے؟ نہیں، موبائل ساڈے رواج کوئی نہیں۔ اگر تہانوں بٹناں والا لے تے دیواں، کسے سرانے دی دوٹھے تن چھڈیا۔ جس ویلے ویہلا ہویا، گپ شپ لا لئی۔ او، ہم صلاح کر کے تہانوں دسیساں۔ صلاح دل نال ہوندی ہے۔ ہور سے دے نال کرنی نہیں۔ دل نال کر کر کے نا تھکے ودے آں۔ آخری واری۔ دل جیہڑا کنجر ہے نا، ایہہ کسے دی نہیں سندا۔ میں تاں پیا آہندا بھئی جیویں تہاڈا ناں ہے۔ بندے دی مناں، دل نال مناں، گھر دا کم کراں، دل نال کراں، دل دیاں ہر تھارے من من کے نا ویہل ہوئی ودیاں۔ بہرحال، تلو دودھی دی وی چاہے منو۔ جی، ٹھیک ہو۔ ٹھیک ہے۔ جی۔ میں تو تل میں اساں نا۔ کتنے بال ہن تہاڈے؟ ہاں؟ تہاڈے کتنے بال ہن؟ بالاں والی اجے تائی نہیں لئی، مشین ہووے تاں تاشا وچوں نکلدی ہے۔ ہاں؟ اے اتنی تہاڈی عمر ہو گئی ہے تے بالاں والی کوئی نہیں لئی نے؟ بس دودھیاں نا۔ تے دودھی نوں کوئی نہیں دیندا؟ دودھیاں پلوتے ڈھیر پوندے۔ ٹھیک ہو گیا، تینوں پلوتے پئے ودے۔ ماشاءاللہ۔ تہاڈے ہوندے ہی ہتھاں تے مہندیاں لائی ودے ہو۔ کدی اے دودھی دے ناں دی لگ جاوے نا۔ پر ایڈی قسمت دودھی دی تتھوں۔ ٹھیک ہو گیا۔ چلو، میں ہن جانا۔ جا۔ ہاں۔ تے اپنا دمی ٹائم نال نا، جی۔ دھاراں تے ڈھار رسیا۔ ٹھیک ہو گیا جی۔ ہاں۔ تے دعا اگر ہو سکے نا، میں دویاں نالوں پہلے ایتھے آ جاونا۔ ٹھیک۔ تھوڑی جی توجہ دودھی ول کرو۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ دودھی دیاں تاں لتاں ہی کمبدیاں پئیاں جاون لگیاں۔ کمبدیاں۔ اتنیاں ہی ہن۔ ہاں؟ عمر اتنی ہو گئی۔ چلو۔ ایہہ ساریاں گلاں اتھے کھلو کے کر لو، اتھوں توڑی جاندے ہو، پچھاں ہٹدے ہو، اتھوں توڑی جاندے ہو، پچھاں ہٹدے ہو۔ ہیں؟ اے کملا دل جیہڑا ہے نا، کدی اگاں جاندا ہے، کدی پچھاں آندا ہے، کدی اگاں جاندا ہے، کدی پچھاں آندا ہے۔ ماشاءاللہ۔ گلاں مینوں کر کے گیا منہ ہویا۔ اوئے ہوئے، اتنی گرمی ہو گئی ہے نا، بندے دا حال ہی برا ہو جاندا ہے۔ او میرا پتر، او پراہنے تے ہن آون والے، اجے تائیں دیر ہے۔ اے ابا، پک جاندی ہے، 10 منٹ بہسن، ساہ ہی لیسن، پانی شانی پیسن، تے ادھروں روٹی وی تیار ہو ویسی، اگوں روٹی چا رکھیں۔ ابا، جتنا کہ میرے کول زور ہے، میں اتنا اک تاں لائی کھلوتی ہاں۔ ہن میں کی کراں؟ منٹ مار میری دھی، منٹ مار۔ او سلاد سلود بنا لے۔ او ہر شے بنی پئی ہے، کنی وی رکھی کھلوتی ہے۔ کنی ویکھیں، او سڑ نہ جاوے۔ توں بے فکر ہو جا ابا، کوئی شے نہیں سڑدی۔ توں ہور کر تے توں کدے گیا ہویا ہے ابا؟ میرا پتر، گیا ہویا میں اتھوں دودھ لیا۔ ہاں، بوتل لے کے آندی ہے؟ بوتل ہی لے کے آندی ہے، جے میں تیرا لکڑی پا کے دے لاں۔ تھلے کر دے ابا۔ میرا پتر۔ ابا، میں ایہہ گل کریندی پئی ہاں بھئی پراہنے اتھے جا تے نا کوئی گلہ نہ کرن۔ او ایہہ نہ آکھن بھئی پتہ نہیں انہاں نوں انہاں چیزاں دا ول ہی نہیں آندا کھواون پیواون دا۔ میرا پتر، ایہہ گل کی کرنی ہے نے؟ یا اساں کرن کی دیونی ہے؟ ہاں۔ اسی جلدی جلدی انہاں نوں دے چھوڑساں۔ چلو ٹھیک ہے، بس توں چل، میں کر لینی ہاں۔ اک تاں پیو میرا نا اتنا کاہلا ہے نا، اتنا مشین نالوں تیز ہے۔ ہن میں کی کراں، جتنا کہ میرے کول زور ہے اتنا تاں میں لائی کھلوتی ہاں، آٹا وی گن لیا، کنی وی رکھ لئی ہے، تندور وی بالی کھلوتی ہاں میرا پیو۔ اے تے او لعنتی بنا۔ کوئی نو۔ نہ، دودھ چ پانی نہیں دسنا۔ پانی نہیں دسنا۔ چلی دا دسنا۔ پانی۔ او بھائی، سارے دودھ ہی تو جائے نہیں۔ ہاں، گل کر۔ یا 2.5 لکھ روپیہ میری جھولی چ پا، تے میں دودھ چھڈ تے جانا۔ نکی جہی گل توں کاوڑ گیا ہے۔ چلو، اس مہینے تے چلو 10 رہن دینے آں، تے اتلے مہینے ودھاونے نہیں اساں۔ کھاد والے نوں دیوایا ہے 30,000 روپیہ؟ ہاں، دے آیا، دتا توں۔ ہیں؟ دتا آیا۔ ونڈے دیاں دو بوریاں۔ ہاں، آئیاں ہوئیاں۔ تھل دیاں چار بوریاں۔ آئیاں ہوئیاں نیں او وی۔ ہیں؟ آئیاں ہوئیاں نیں۔ ادواڑا پٹھیاں والے پیسے۔ ہاں، او وی توں ہی دتے آ۔ 10 کلو تماکو والے دے۔ او وی توں ہی دتے آ۔ ہیں؟ او وی توں ہی دتے آ۔ آ سارا دودھ لتھیا تھلا نے۔ تے میرا تہاڈے ول بچیا نے جناب پچھے۔ ایہہ تے 42,000 روپیہ بچیا کھلوتا۔ ہاں جی، او 42 دیو۔ ایہہ مجھیں تیریاں نیں۔ ہیں؟ ایہہ مجھیں تیریاں نیں۔ جے 84 ہوندا نا، تاں توں آ آکھنا جیہڑی آ میری سمانی ودی ہے، او وی تیری ہے۔ تسی بڑے اساں تے آوازاں دے سدھے ہو۔ ادھے 7000 توں مینوں گل سنائی ہے۔ باقی ایہہ حرام دے ہوندے آں نا۔ ہاں۔ چلو بھاویں اسی حرام دے ہی ہوندے آں، لیکن ساڈے وجہ توں تہاڈے گھر دے ہن چولہے چلدے پئے۔ اسی نہ ڈرا وی سمانیاں تہانوں لتر مارن۔ انہاں دے تسی خرچے ہی نہیں پورے کر سکدے۔ مٹھا بول گواڑ، میرے شریک ہن۔ شریک ہن۔ دودھ دی پیا بے عزتی کریندا اودی۔ 7000 واری تاں دودھ دیاں بے عزتی تہاڈی کیتی۔ ہاں، گل سنو۔ او رامو کے ٹھٹھے والا نہیں؟ ہاں۔ وریام۔ ہاں۔ اس مینوں آکھیا، میں 3 تینوں دینا، میں آکھیا، نہ۔ او کسرا، تیرا نام لیا۔ میں آکھیا، میں 3 لکھ نوں کی کرنا؟ بندہ رکھنا ہے کہ۔ صحیح گل ہے۔ بادشاہ نوں وی ٹنڈیوں پچھے بندے دالی تھٹ لیندے۔ ہاں، ہیں؟ ہاں۔ اچھا، ہن دودھ میں چا لواں تے امید ہے بھئی جیہڑا او ہے نا، ڈینس جیہا بنیا ہویا پیسے لین والا، ترٹ دے اس۔ اک کم کریں، 8000 مزمل نہیں، ہاں۔ آ دکان والا، ہاں۔ اونوں کہ کٹ وٹ کر کے 8000 روپیہ دیویں، باقی 10,000 میں دے سٹساں۔ میں او ڈھگی ویچوں آں۔ ہاں؟ ڈھگی ویچوں آں۔ ڈھگی ویچوں ہے؟ ہاں۔ لال صاحب۔ شریکاں دی شادی ہے۔ ہاں؟ لال صاحب کتنے دی؟ 90,000 لگ گیا۔ ہیں؟ 90,000 لگ گیا۔ 90 لا دے، توں کتنے منگدا؟ میں 1.20 تے اڑیا کھلوتا۔ 1.20 تے۔ نہیں، تران والی تاں گل سر جتنے دی ہے، او دس۔ تینوں میں دیو کوئی نہیں۔ نہیں، مینوں تے اونوں دیندا۔ توں وچوں کٹ لینا 42۔ اے بلا خدا دی۔ میرا وچ لاگا نہیں لگنا۔ ہیں؟ ہاں۔ چلو ٹھیک ہے، او دے لا۔ ساڈے نالوں تاں مڑ تسائی تسرے نہیں۔ تسائیاں نوں ساڈے تے مڑ مڑ دینا ہے۔ نہیں، نہیں، نہیں۔ ہاں؟ میں نلکے اڈے تے دے آساں۔ نلکے اڈے تے؟ تاں وی قسمت والے نلکے اڈے والے جنہاں نوں بنا سدیاں دیندا پیا، تے مینوں آیا وی نوں دیندا پیا۔ ہاں، ہن اچھا، لا دودھ چا دیو مینوں۔ ہن کہنا فل کرا لینی، بہوں حرام دے دودھی ہوندے، سریاں دے حرام دے۔ پتریر، ہاں جی۔ توں انج کر، ہاں۔ بھئی ہوندی پئی دیر، ابے ہنے آ کے وت مینوں پٹ چھوڑنا۔ اچھا۔ توں انج کر بھئی لکڑی ٹک کے لے آ۔ لکڑی کتھوں ٹکنی آ؟ آ باہر پئیاں نیں۔ چل۔ اونوں لگی ہوئی ہونی بھکھ، ہاں۔ تے اس میرا دماغ خراب کر چھوڑنا۔ ہاں، توں جا پہلے۔ ہاں، ٹک کے لے آ، میں اتنے توڑی نا اے آلو کٹ لینی آں۔ اوئے ہوئے، ابا ملنگی اتنی کاہل کریندا اے، او آہندا اے میری دھی تاں مشین فٹ۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ کی حال ہے؟ مسیل کیندے نال گلاں کردی بیٹھی ہیں؟ اپنے آپ نال کریندی بیٹھی ہاں۔ تے ایدوں آ جاؤ آ۔ اگا میں آیا۔ اج بڑے آلو شالو چھلدی پئی ایں، خیر تے ہے؟ ہاں، سالن بناواں، آلو ایویں تھوڑے چھلدی۔ میں وی چھلاواں؟ نہیں، نہیں، تسی نہ چھلو۔ بعد وچ وی چھلنے ہی ہین۔ ہن لا عادت پے جاسی چھلن دی۔ تے تساں اس طرح کیوں آ گئے ہو؟ میں نہیں آ سکدا؟ اچھا نہیں لگدا بندہ، تہانوں پتہ تھیں آلے سارے گلاں کریندے نیں۔ کل نوں نا اس بوہے تے میں آ کے بہنا مسیر، اے گل the tension نہ لئی کر، ٹھیک ہے نا؟ تے میں آخر میرے بوہے تے توں آ پرنی کے جانا، توں میتھوں ڈردی رہسیں تے او تے چلو کسے ہور آونا میری جگہ تے۔ نہیں، کسے ہور نہیں آونا، اگے یا پچھے ہونی تے تیں نال ہی ہے، پر ایہہ ہے بھئی شرم آندی ہے، سارے آکھسن پیا ویکھ ملنگی دا جوائی 4 دن پہلے آندا رہیا شادی توں پہلے، پتہ نہیں کے کے انہاں گلاں کرنیاں۔ بندیاں دے منہ نہیں پھدیندے، ٹھیک ہے نا؟ تے باقی چاچا گیا کدے؟ او باہر نکلے ہوئے کدے، لگی ہوئی آہی بھکھ تے کھپدا کھپدا باہر نکل۔ پچھنے آیا، مسیر لگے ہوئے ہن سنگ، تے میں جاواں مودے او سنگاں تے میں آکھیا جا پچھ آواں، کوئی ونگاں شنگاں لے آواں یا کوئی نہ۔ اک منٹ، تیرے ناپ دا کوئی نہ پتہ ونگاں دے، میں اک توں ونگ دے چھوڑیں نا، میں اس دے ناپ لے آساں۔ میں ہن تینوں کیویں آکھاں، میرے واسطے کیہو جہی؟ کیویں؟ کل نوں توں حکم کرنے میتھے، جنے اج میں کیویں آکھاں؟ جیہڑا تیرا دل آکھے لئی آویں۔ ہاں، ہور کچھ لینی تاں وی میں دس۔ مسیر۔ ہاں۔ اگر توں آہندا ہی پیا، تیرا اتنا دل ہی ہے نا، تے چلو۔ توں حکم کر، ایندے جھکن والی کیہڑی گل ہے؟ توں انج کریں، 5 کلو نا جلیبیاں لئی آویں، 5 کلو کھربارے لئی آویں، تے 5 کلو رس بریاں۔ دکان تے نہ بناؤ۔ نہیں، نہیں، توں جو بھل بھوایا تے میں آکھیا چلو اپنی زبان مٹھی کر ہی لواں۔ اچھا، توں اتنی عرصے نال زبان مٹھی کرنی ہے، جے اگر کھاویں تاں کتنی اک منگوائیسیں؟ ویسے آپس دی گل ہے۔ نہیں، تساں اتنے دل نال آکھیا تے بس میں تہانوں دل نال میں اے تے نہیں آکھیا۔ اے چوڑیاں تے ہن، بھئی چوڑیاں تے اگے میں پائی ودیاں تے ترٹ ویسن۔ او چلو تھوڑی تھوڑی کھاندی رہساں روزانہ۔ چلو ٹھیک ہے، میں مڑ لئی آساں، مڑ چھل لویں آپے تے میں چلدا، باقی چاچا آوے۔ بابو، نہیں، چاچا آوے تاں دسیں بھئی آصف آیا ای۔ سلام میرا دے۔ چلو ٹھیک ہے، ٹھیک ہے۔ اے گل میں توں کوڑے منہ والا کیڈے بیٹھا ای۔ مسیر تیرے واسطے کئی شے لئی آواں، ہیں؟ ہن آیا نا نورو دے بٹنیاں تلے۔ ہن لے کے آ، میں ویہنی توں کیویں ہر شے 5-5 کلو لے کے آونا، تینوں ذاتل پوے۔ بڑی گرمی۔ السلام علیکم جی۔ کی حال ہے ماما؟ ٹھیک ہاں۔ کی بنیا ماما؟ مینوں لگدا میرے آئے دی خوشی نہیں ہوئی، منہ تے وٹ پا گئے ہو۔ او پترو، مینوں خوشی بڑی ہوندی ہے، میری موئی بھین دا توں پتر ہے، بنیا ہے، لیکن اے گل مینوں چنگی نہیں لگدی۔ کیہڑی ماما؟ اے جیہڑا آ جاونا گھراں چ تے میرا پترو، ٹھیک ہے، میں تینوں دھی دتی ہوئی ہے، لیکن انج ہی کوئی نہیں، آ بندے گلاں کرن دربار دے۔ صاف صاف بوہے تے روک چا کھڑائی ہوئی ہے، بوہے تے نہ آویں۔ میں تاں اپنا گھر سمجھ کے آ جاندا۔ نورو اے تے نہیں بھئی میری منگیتر ہے، ویسے وی میری مسیر ہے، میں گھر آونا لکھ او پترو، تو گلاں تیریاں ساریاں صحیح ہن، ساریاں صحیح ہن، لیکن مینوں تاں بندے گلاں کریندے نا اتلے۔ سمجھ آئی؟ میں ماما شوق توں کوئی نہیں آیا، میں راتی بڑا بھیڑا جیہا خواب آیا ہے۔ طبیعت تیری ٹھیک نہیں، میں تاں پتہ کرن آیا، نہیں تاں او میری طبیعت پتر ٹھیک ہے، تے ہن اے ویکھیں، تیری میں کرنی ہے شادی۔ آ فصل توں بعد تیری شادی کر چھوڑنی ہے۔ جی۔ تے اس ویلے مڑ دسیں مینوں جے تینوں خواب آون تاں۔ الحمدللہ، توں میرا ماما، ماما، دو واری ماما سدیں نا تاں ماما بندا ہے۔ انجے گل ہے، انجے گل ہے۔ میں کوئی تے مکردا نہیں پیا، شادی دی کوئی گل نہیں ماما۔ او تے میرا پتر مینوں پتہ ہوندا ہے نا، او تے پتہ ہوندا ہے۔ وے ابا، اے تینوں ایویں نہ بلوتیاں پڑھاون آیا بیٹھا ہے، اے کسے کھاتے دا کوئی نہیں ہوں۔ اے 25 دا ترکڑا اگلے دے آیا ہی ہے، اینوں میں مٹھیائی آکھی آئی، اس توں پچھے اس چکر کوئی نہیں لایا۔ تے میں جیہڑیاں شئیاں آکھیاں نیں، اے او پوریاں کریسی تے میں ڈولی اچ بہساں، نہیں تے میں کوئی نہیں کرنی۔ ہاں، اے پڑھائی رکھے جو مرضی آکھی رکھے۔ اوئے پیچ ہو جاسی، پیچ ہو جاسی۔ اینوں ہی تھوڑا جیہا ہور چا کھولیا۔ کی حال چال ہے؟ ٹھیک ہاں۔ فون کیتا ہے جی تہاڈے نال، فون تسی چایا کوئی نہیں، بھرجائی چایا تے انہاں آکھیا او موٹر تے ودے ہوئے نیں۔ ہاں۔ 8000 دتا نا؟ او تاں گل کرن آیا جی۔ 8000 دتا سو، تہانوں پتہ ہے سودا سودا لینا ہوندا ہے۔ تے مہربانی کرو، باقی پیسے او بھرجائی او گامو آکھیا جداں وی دسیو نا، روندا ہی دسیو۔ او جی، رولا پتہ کی ہے؟ او بھرجائی موڑ ایڈی لمی لسٹ گھلی ہے سودے دی۔ ہاں۔ تے او میں آکھیا چلو۔ ڈگی آ منہ چوں کڈھی ہوئی۔ اوہدے پیسے ہن، شامی ڈھیہ جاونے۔ منہ چوں کڈھی ہوئی؟ ہاں، وچن کان۔ اچھا۔ تے اوہدے پیسے شامی ڈھیہ جاونے۔ او توں لے لویں پچھلا 10,000۔ تے جیہڑا سودا ہے او دے سٹیں۔ چلو ٹھیک ہے، او 10,000 گھل دیوے ہے نا جی۔ اچھا، پہلے میں پیسے گھلاں، سودے دی ہن لوڑ ہے؟ نہیں، او میری تاں عرض سنو نا جی۔ مڑ پیسے آنے تے میں وی جا کے اتھوں منڈی۔ اچھا، لے لویں جا کے تے پہلے۔ اینوں تھوڑا جیہا کھول جاویں ہا۔ اور آویں نا، اینوں تھوڑا جیہا کھولو۔ ایہہ پیچ ہوندیاں تک بھاویں تاں پہلے لگا جاوے۔ مینوں اندازہ پورا ہے۔ ہاں، ویکھ لویں۔ ہٹ کے مڑ ایہہ نہ آکھیں بھئی بوری اک ہور لئی آ۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ کی حال ہے؟ ٹھیک۔ ٹھیک ہو کی؟ اچھا، دوائی؟ ہاں یار۔ چنگی گل۔ مکئی نوں دیندے پئے آں۔ چنگی گل۔ ایہہ جو سر چولی توں نکلنا ہے۔ اچھا، ایہہ دسو۔ ہاں۔ بھئی، ہک بیلی لایا چلر دودھ والا۔ ہاں۔ تے 153 روپے توں او چیندا پیا۔ اچھا۔ تے توں دودھ کدوں پیا دینا؟ میں دودھ دیندا پیاں تلو نوں۔ تے مڑ اونوں چھڈ پراں۔ او کیویں چیندا پیا؟ 160 دا۔ کیہڑی شے؟ 160 دا۔ 160 توں تیرے لوں چیندا پیا؟ جی ہاں، جی ہاں۔ کوئی ایڈوانس وی لیا ہویا؟ نو، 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 ایڈوانس میں 1 روپیہ نہیں لیا۔ ہن میں آکھیا ایڈوانس میں لینا کوئی نہیں، دیونا میں 160 دا۔ خالص مجھی دا دودھ تے گاں دا۔ نہیں، تسلی ہے؟ یار، تسلی ہے، میں دیندا پیاں۔ میں تیرے کوں کوڑ اس حساب کرے 150 چا آکھے۔ نہ، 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 160 ہی لینا۔ گل مکائی ہوئی؟ مکائی ہوئی۔ مکی گئی تہاڈی؟ پکی ٹھٹھی۔ کتنا دودھ ہے؟ دودھ میرے کول ہے کوئی من اک۔ ڈھور سائے۔ بہوں ڈھور۔ چلو، اللہ نظر بد توں بچاوی۔ ہاں۔ تے ہک ہور تینوں مشورہ دیواں، ہاں۔ کوئی تھوڑے وچوں پی وی لیا کر۔ پیندا ہوندا تاں پر کیا لگ جاندیاں ٹٹیاں۔ ہیں؟ ٹٹیاں۔ پیچس لگ۔ تھوڑا پیتا، تھوڑا تھوڑا پیسیں نا، پہلے ادھ پا پی، ہاں۔ مڑ پا پی، مڑ ادھا کلو پی۔ پچدا نہیں۔ ہن چھٹاکی اک تاں پچ ہی جانا نا ملنگی۔ نہیں، او وی نہیں۔ ماں دا کیویں پچایا ای؟ ماں دا تے مڑ دس خالص ہوندا۔ کائی نہیں۔ کملیاں نہ کیتیاں کر۔ منہ توں لگدا ہی نہیں بھئی اتنا دودھ دیندا دودھی نوں۔ ویکھ لے بندے کیڈے مہیڑ ہوندے۔ آ خیال رکھیں مڑ۔ نورو، نی نورو۔ بادشاہ، بہوں لمے سمے دی انتظار ہی نہیں۔ اے ابا، ربا ودا ہوئی۔ اوئے ابا تیرا تو ہی نہیں ودا۔ ہاں۔ اگر ابا تیرا ودا ہوندا تاں میں پادے لاواں ایتھے آواں؟ بڑیاں نیتیاں تان تے پئیاں۔ بلا توں دس ہن، مینوں لتا تے دے۔ آ منجی دے تھلے وڑ جا، تھلے منجی دے وڑ جا، تھلویں، تھلویں، تھلویں منجی دے تھلے وڑ۔ جلدی کر، جلدی۔ توں تاں باہر نکل۔ میں جاندی۔ ہاں ابا۔ اوئے ہاں۔ اوئے نہ بوا دے پتر، میں آپ ایتھے سوواں۔ ابا، او نا، میں ستی پئی ہم نا، اس وجہ توں اپڑ بھان دی ڈر توں اٹھی ہاں۔ او پتر، باہر باہر مکھیاں پون، میں سمن دے۔ نہیں ابا، ایتھے اندر نہ سمو، مکھیاں وی نریاں تے گرمی وی نری ہے پئی۔ تسی تھائیں بکین تلے چنگے لگدے پئے۔ میرا پتر نہیں، بکین تلے میں نہیں سمدا، میں تھائیں سمن دے۔ ابا نہیں، میں کیوں نہیں منیندا ابا؟ پیو دھی رلے ستے پئے ہونا ہکے کوٹھے تے، ہیٹھاں اتاں کپڑا ہل جاندا چولا۔ ہاں۔ تیری نظر پے جاوے، کوئی چنگی گل ہے ابا؟ میں گناہ کیوں بڑدا ہے؟ ہاں، اے گل تیری صحیح ہے۔ تے ابا میں بوا دتا ہے، ہاں۔ ایتھے دے وچ نا ہلکا کتا ہو کے آیا تے اندر وڑیا پیا ہے۔ تے پھر سوٹا کدے، سوٹا کدے؟ نہیں ابا۔ سوٹا دے، میں مرنا۔ گل سن، نہیں مرنا۔ او نک، تینوں وڑ لے تو۔ اللہ سوہنیا، اج مینوں بچا۔ سچ ابا آہندا ہوندا، جیہڑے عاشق ہوندے نیں، انہاں دے مصالحے وی ہوندے نیں، انہاں دے نت تے تن وی ادلے وڈھ لیندے۔ اللہ سوہنیا، اج مینوں ایتھوں بچا۔ ہت دے تے زردے دی، سارے مربے پا تے چھولیاں والی سلونی دیساں، جے آ بڈھڑ سوٹا لے تے اندر نہ آوے تاں۔ جے اندر آ گیا تاں اج میرا سارا ہو سکیا، دارومدار ختم ہو جاونا۔ اللہ سوہنیا، اج میری سن لے، میری سن، میرے سوہنے اللہ۔ ابا گل سنو۔ او میری گل تاں سن، سوٹا تے اونوں ماریے۔ اونوں اگر سوٹا مریوے نا، ہاں۔ او وڑ لیندا ہے۔ ہاں۔ توں انج کر، آ اگواڑی نگر نا بندوق چا کے لے آ۔ او رنے کے کروں؟ ہاں۔ او میں تاں چا کے ہنے آندا پیا۔ ٹھیک ہے ابا، جلدی۔ وے باہر نکل بے تروٹیا، وے ذات الپوی، پورا مکالا مل ابا گئی۔ توں مینوں ایہہ گل دس، میں تیرے پچھے 150 والا دودھ 160 توں چیندا پیا۔ توں بندوق مندوا تے میری دھنی چ فائر کراؤ۔ اچھا، دھنی چ میں فائر کراؤں؟ تینوں ایسی کیہڑی سیت کنجی تے دوپہر والے ٹپک پیا ہے؟ توں ٹپیا نہیں آیا، ہندوستان اس دے ہویا۔ جنازے تسے دے نال اینوں ذات والی سہی پئی ہوئی آ۔ تے او ساری دیہاڑ اتھے جنازہ پڑھی رکھنا آئی۔ اس واپس ہی نہیں ہن نکلن والی کر، اتھوں نکلن والی کر، اتھوں گھٹ ٹپ جا، اتھوں گھٹ ٹپ جا۔ تاں تتے ٹپ دے۔ ادے وی تاں آکھیا اندر تتا۔ میں چپ کر دیاں، میں تھا ہو جانے عشق دے وچ سو سو ناں رسی۔ خیر ہے۔ میں جو اتھوں چڑھاں، میری لوندی سڑ جا۔ نہیں، لوندی نہیں سڑدی۔ توں اتھوں جمپ مار۔ گل سن، ہاں۔ ایتھے آ۔ ہاں۔ جے تیرا پیو ادوں بندوق لے تے آ دے، ہاں۔ مینوں فائر چا کرے۔ ہاں۔ تے بس دساں لمدی جاندی رہسی۔ ہاں۔ قبرستان؟ ہاں، آندی جاندی رہساں۔ جمعرات نوں تاں پھل لے تے آوسیں سہی نا۔ لے کے آساں۔ ہاں، میں تیرے پچھے دودھ چ جھلے ہوئے دھاٹیاں والی نورو۔ او تیرے پچھے 1.5 لکھ چا دتے ہوئے ایڈوانس والی نورو۔ جے اج میں مر دیاں تاں مڑ میرے سنجے سلکھڑیا نی عمر دا بھجن والی۔ میرا دل نہیں جانا۔ ہاں، چل نکل، نکل، مکا لاوے تیرا۔ اوئے ابا، اللہ کیتا، ابا کوئی نہیں آیا۔ انہاں کول کوئی نہیں بندوق، انہاں کول کوئی نہیں۔ کتا بھج گیا ابا، کتا بھج گیا۔ ہاں، بھج گیا۔ ہاں ابا، کتا بھج گیا۔ ہن ابا سانبھ آ، کتا نکل گیا۔ توں سانبھ آ، میں باہروں بوہا مرینا۔ کیوں ابا؟ جندرا مریساں۔ کیوں ابا؟ اوئے، توں کتا نہ آ جاوے۔ نہیں ابا، نہ ہن۔ کتے دا کی، ابا دا کڈھ ٹپ جاوے۔ ابا، کتے نوں ماریا۔ او جیہڑا جالا جیہا پچھوں توں آ جاوے، ہاں جو کتا۔ ہاں ابا، جا۔ کتا، کتا۔ اے سوہنے اللہ، عزت بچا لئی۔ ابے واقعی تلو نوں کتا سمجھ لیا۔ جی۔ کنہاں دا؟ ساڈے تھیں دا تینوں؟ نہیں، میں نال والے پنڈ دا تے ملنگی دا بنیا۔ کی بنیا جی؟ خیر ہو انشاءاللہ۔ ملنگی دا بنیا ہے؟ ہاں جی۔ اگے تینوں کوئی نہیں ویکھیا؟ اگے میں ہوندا نوکری تے، تاں ہن واپس آیا تے منگنی ہوئی ہوئی تے مڑ اس واسطے بہت۔ اچھا، منگنی ہوئی ہوئی تے مڑ ہن اول چاونا ای؟ کی مطلب ہو؟ او میرا پترو، ساڈے وقت تے جس ساڈیاں شادیاں ہوئیاں ہن نا، ماں پیو جا کے ویکھ آیا تے ہٹ کے لگے ادن اسے جدن سہرے پائے ہویا۔ پہلے نمبر تے بھائی میں تانوں جاندا تاں نہیں، وڈے ہو نال قابل احترام، اور دوسرے نمبر تے میں تھیں دا لمبور ہاں، تینوں میں بڑی اپنی شناخت ہے نا، واجد میرا ناں ہے۔ آ گئی سمجھ؟ تے تینوں ایہو گل کیتی بھئی پرسوں وی توں ایں سکوٹر لے ہویا، کوئی گبال ہیٹھ آ جاندا تاں موڑ ہو۔ پہلے دن توں آیا ہے، اج جمعے والے دن، اگوں سوانیاں جاندیاں پیاں ہن، کولوں اک تاں گٹا اڈو، دوا گھنٹی مار کے لگیوں۔ مینوں آئی تھوڑی جلدی، میرے مامے دی طبیعت خراب آ۔ او جلدی اگلے بندے تے کسے دے وچ لت یا بانہہ بنھ سٹے آ، تیری جلدی تاں مڑ کم نہ آ جاوے آ۔ ہن چاچا، تسی کی ثابت کرنا چاہندے ہو کہ میں غلطی کر بیٹھا اتھے آ کے؟ میرا ماما ہے نالے میں۔ اوئے ماما ای تے میں کو مکریا؟ نالے تہاڈے تھیں دا جوائی آں۔ او لو، جوائی ساریاں نوں توں کمیاں دا جوائی ہے، ساڈا نوں۔ میں تاں اکھان سنیا، جے کدے بندہ منگی جاوے نا، تاں پورے تھیں دا جوائی بن جاندا ہے۔ او عزت کردے نو۔ کمیاں وال منگیا نا۔ ایویں نا۔ بالکل۔ تے مڑ کمیاں دا جوائی ہوونا ای۔ سارے تھیں دا تے کوئی نہ۔ فرق جیہڑا ہوندا ہے نا، تسی کڈھ چھوڑو نا، ہن شہر وچ ہوندے، اوتھے کدی کسے فرق نہیں رکھیا، نیواں۔ نہیں، اوتھے تے چدھروڑ سدیندے۔ چدھروڑ سدیندے۔ کہ جپا سدیندے۔ کہ سید سدیندے ہی نہیں۔ کہ ترانا سدیندے نہیں۔ قوماں صرف ایتھے تساں پنڈاں وچ رکھی ہوئی ہیں۔ اے بھیڑا کیتا ہویا، پتہ لگے بھئی اے نائی ہے، پتہ لگے بھئی اے میراثی ہے، پتہ لگے بھئی اے درکھان ہے، پتہ لگے بھئی اے موچی ہے۔ آ گئی سمجھ؟ چودھری ہو یا میراثی ہو، کباتا تے انج کردے۔ بکواس کیتی۔ نہیں چاچو جی، غلطی ہو گئی، میں تاں ویسے گل کردا پیا۔ ہیں؟ ویسے گل کیتی ہے جی۔ ملنگی دا بنیا نہ ہوندا نا، تے میں تینوں دساں، ونج پا چھوڑے کپڑے میرے۔ ونج تیری اندر۔ تے او جس ویلے میں کڈھے نا، تاں تیری طبیعت صحیح۔ زمینداراں چٹے کپڑے پائے تے تسی کمیڑے ہو، تسی پاون لگ گئے ہو۔ چاہے کمیڑا چاہے جو وی، چاچو، میں تہاڈی عزت کردا پیا، الحمدللہ سرکاری ملازم میں، تے تہاڈے ورگے میں کھنیا کدی نہیں۔ کیہڑی شے دا سرکاری ملازم ہے؟ پولیس وچ ہاں۔ ہن آ گئے نا سر۔ میرا پترو، گل سن، کیہڑے تھانے لگا ہویا؟ اسی اپنے بوانے۔ بوانے تھانے لگا ہویا؟ اے ایس I ہاں۔ توں واقعی تھیں دا جوائی ہے۔ اگے توں پہلے چا دس۔ میں تانوں پہلے دسیا، باقی تسی مڑو۔ نہیں، نہیں۔ اچھا، اک کم ہویا۔ حکم کرو جی۔ میرا اک منشی ہے۔ اچھا۔ تے ہے چگل جیا۔ ہاں۔ دماغ والے ہویا۔ او کی کسے دی ڈگی چھڈ بیٹھا ہے۔ اچھا۔ دوئے دن دا تسی مریندے پئے ہو تھانے۔ اچھا، تہاڈا منشی ہے؟ ہاں، میرا منشی۔ کم اس کدی نہ کیتا ایہو جیا۔ ایویں مڑے کول نکل گیا اس۔ تے چلو، آ جاوے میں شامی اگاں تھانے۔ چھڈ دے سب بندہ، ہن پتہ لگ گیا مامے دا گواہ۔ توں ایں کرے نا۔ اے، او ہن ملنگی تیرا ماما نہیں، ہن میں وی تیرا ماما۔ چلو کوئی مسئلہ نہیں، شامی آ جائے گا، نو ٹینشن۔ چلو ٹھیک ہے۔ ایزی ہو کے آ۔ اے ہن ٹکر پانی توں دوپہر دا میرے حال کرنا ای۔ ٹھیک ہے جی۔ آ سامنا میرا ڈیرہ، سلیٹاں نہیں لگی ہوئی۔ ایں بوہا۔ چلو ٹھیک ہے جی۔ باقی شامی ملدے ہاں مٹھا۔ ٹھیک ہے جی۔ اک میوڑا، اے بے غیرت جیہڑا نا، کہ میں تھانے لگا ہویا۔ اوئے پڑھائی وی بہوں بھیڑی شے۔ آہندا رہیا پیو نوں، ایتھے سکول نہ بنوا، سکول نہ بنوا۔ اے کمی مچھر جاسن تے گل پوسن کل نوں۔ او وقت آ ہی گیا۔ اک ابے نوں کتنی ویری آکھیا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ میرا تاں سٹوٹر وی راہ دے اتے تھلا تے چیناں وی راہ دے اتے تھلیاں۔ تے ہوے، اک گل تے دس۔ اے دو ترے دیہاڑے دودھ لین کیوں نہیں آیا؟ تیرا پیو بندوق چاون نہ دیا۔ ہاں۔ اس ہول توں مینوں پیچش لدے رہے نیں۔ ہاں۔ میرے تے ہتھ پیر تمبے نیں، ہاں۔ مینوں صاف ہو گیا۔ شکر کر، بچ گئے آسے دوویں۔ تینوں ابے انج وچھاونا آہی تے میرے کول ہی ابے تہاڈے نال کھلو تے سندا رہیا، ستا سڈیندے رہے ہو پیو دھی رل تے۔ او خیر ہے، باتی ایہو جیہے کم کرنے پوندے نیں۔ تے ددھ دے پیا۔ ددھ پیا، تینوں دینی آں، مینوں ایہہ گل تاں دس۔ ہاں۔ کہ ایہہ توں دوئے جیہڑے دودھی ہن، ہاں۔ او تاں لے ویندے نیں 150 توں کلو، ہاں۔ توں لے وینا 160 توں، ایہہ کیویں پورا آمدا اسے؟ آہندے نیں قربانیاں بندے دیندے نیں، عشق دے وچ قربانیاں۔ ہاں۔ میں او قربانی دینا، 160 توں چینا۔ ہاں۔ نالے میں ایڈی چدل نہیں۔ ہاں۔ نہ میں ایڈا دھر دھٹاواں۔ ہاں۔ بھائی میں 160 توں چا تے، ہاں۔ تے 155 توں جا تے اڈا وچینا۔ ہاں۔ میں پتہ ہی تھی تیرے نا۔ کی؟ جس ویلے تہاڈے لے ددھ نہیں وچیندا۔ ہاں۔ ددھ دے وچ من ددھ دا تہاڈا ہوندا۔ ہاں۔ وچ 10 کلو پانی پا لینا تے اڈا جا تے ویچ لیا۔ ہاں، ہاں، ہاں۔ کی ہویا؟ ایہہ تاں الٹا پلٹا ددھ نال دھوکا پیا ہوندا ہے۔ کی مطلب؟ ساڈے کولوں توں من لے کے وینا نا۔ ہاں۔ 20 کلو ددھ ہوندا تے 20 کلو اسی پانی پیندے آں۔ اے بلا چھٹا دی، 20 کلو ددھ تے 20 کلو تسی پانی پیندے ہو۔ ہاں۔ توں تاں مینوں آ نہیں آئی، توں بے ایمان ہے دودھیا۔ ہاں۔ ایہدا مطلب ہے، ہن پتہ لگا سارا ٹبر وی تسی بے ایمان ہو۔